اور شہید دی عظمت شان رب نے اینی بیان کیتی ہے کہ رب آندے نے جڑا میرے رستے شہید ہو جائے انہوں مردہ بھی نہیں کہنا، انہوں مردہ بھی نہیں آکھنا. کتے لکھیا ہے؟ فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. اللہ آواز دے دے کے کہہ رہے نے، فرمایا جیڑے میرے رستے دے اندر شہید کر دیتے جاندے نے انہاں نو مردہ نہیں جے کہنا، او اللہ دے ہاں زندہ نے. انہاں دی زندگی نو تسی نہیں جے جان دے، تسی شعور نہیں جے رکھ دے. تے قرآن دا دوجا مقام ہے، اللہ فرماندے نے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ. فرمایا انہاں نو گمان نہ کرو جڑے اللہ دے راہ دے اندر شہید کر دیتے جاندے نے، انہاں نو مردہ نہ کہو، انہاں نو مردہ نہ کہو گمان نہ، بلکہ اللہ دے ہاں زندہ نے، رب دے ہاں اور رزق دیتے جاندے نے. آؤ قرآن پاک دا ایک ہور مقام سن لو تے اللہ شہیداں دی عظمت اپنے قرآن دے اندر کھول کھول کے بیان کر رہے ہیں. اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا. جیڑا اطاعت کردا ہے اللہ دے رسول دی قیامت دے دن وہ 4 طبقیاں دے نال ہوئے گا. 4 طبقے انعام یافتہ طبقے نے. پہلے طبقہ من النبیین، وہ نبیاں دے نال ہوئے گا. والصدیقین، وہ صدیقین دے نال ہوئے گا. والشہداء، وہ شہیداں دے نال ہوئے گا. وحسن اولئک رفیقا، اور اولیاء الرحمن دے نال ہوئے گا. شہید دا درجہ نبی تے صدیق تو بعد قرآن دے اندر 3 نمبر شہید ہے. تے شہید دی عظمت نہیں ہے قرآن دا ایک اور مقام سن لو. پارا 11واں نکل آیا ہے. اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفى بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذالک هو الفوز العظیم. کہو سبحان. بے شک اللہ نے سودا کر لیا مومنہ دے نال. توجہ میرے ول، مومنہ دے نال انفسہم و اموالہم، انہاں دیاں جاناں تے مالاں دے عوض دے بارے دے اندر اللہ قادہ سودا کر لیا. فرمایا بھی ان لہم الجنہ، میں سودا کر لیا ہے شہداء دے نال، مجاہدین دے نال، کہ انہاں دیاں جاناں تے مالاں دے عوض دے اندر میں انہاں نو قیامت دے دن جنت دے دیاں گا. یقاتلون فی سبیل اللہ،
وہ اللہ دے راہ چ لڑدے نے فیقتلون فیقتلون ویقتلون وہ قتل کردے وی نے تے خود بھی شہید ہوندے نے وعدن علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن اے وعدے اس تو پہلے اللہ نے تورات انجیل تے قرآن چ کر دیتے نے آئیے ذرا غور کیجئے ومن اوفی بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذالک ھو الفوز العظیم آئیے ذرا غور کیجئے ہن میں تینوں حدیث سناواں شہادت ایک ایسا مرتبہ ہے ایس کتاب دے اتارن والے دی قسم ہے جیڑا بندہ شہید ہو جاندا ہے اساں تے دنیا تو جانا ہے پھر اللہ کے قبر چ جانا ہے پھر اللہ دے دربار چ پیش ہونا ہے پھر فیصلے ہونے نے پھر جنت ملنی ہے لیکن شہید دا مقام اینا ہے ادھروں گلا کٹیا جاندا ہے تے خون دا قطرہ زمین تے ڈگدا نہیں اللہ شہید دے سارے گناہاں نو معاف کر دیندے نے تے نبی پاک نے فرمایا اللہ شہید نو دا ٹکانا بھی جنت دے اندر وکھا دیندے نے دنیا چی ادھروں روح نکل دی ہے پئی ادھروں جنت دے محلات چ داخل ہو جاندا ہے تے شہید جیڑا ہے اے دی روح جیڑی ہے جگہ دے پیر فرماندے نے سبز رنگ دے پرندے نے اونا دیاں پوٹاں دے اندر چلی جاندی ہے اے پرندے جنت دے اندر کندیلاں نے اونا دے اتے بیندے نے اتھے رہندے نے تے جنت چوئی کھاندے نے جنت چوئی پیندے نے ویکھ لے شہید نو اللہ مخاطب ہو کے آندے نے او میری جنت دا مزہ آیا جے کہ نہیں شہید آندے نے اللہ جی جیڑا مزہ تیرے رستے دے اندر خون بہان دا آیا او تے تیریاں جنت دیاں نعمتاں دا بھی نہیں آیا فرمایا کوئی خواہش ہے دسو اللہ سانو پھر واپس بھیج دنیا تے اسی جائیے پھر تیرے راہ دے اندر لڑیے تیرے راہ دے اندر شہید ہوئیے اللہ پھر سانو دنیا چ بھیج پھر لڑیے پھر تیرے راہ دے اندر شہید ہوئیے وہ میرے بھائی اللہ کہندے نے ہن میرا نظام ہے ہن اس تو بعد کوئی بھی انسان دنیا تے واپس نہیں جا سکدا اوے شہادت تے ایسی چیز ہے جدی تمنا آمینہ تے لال بھی کردے رہے نے تسی بھی دعا کریا کرو اللہ اپنے رستے چ شہادت دی موت نصیب فرما نبی علیہ السلام دی حدیث سناواں آقا فرماتے نے ایک بندہ زندگی دی اندر شہادت دی موت منگتا رہا ہے لیکن وہ تبھی موت فوت ہویا ہے لیکن اللہ دی رحمت اور پیغمبر دی عظمت زبان نبوت دا فرمان کہ دنیا جو شہادت کی موت مانگتا رہا ہے شہید نہیں ہویا تبھی موت فوت ہویا ہے اللہ انہوں بھی شہیداں دی صف سے شامل کر دیں دے سبحان اللہ سبحان ادھر اچھی گل اور کی ہو سکتی نبی علیہ السلام بھی شہادت کی تمنا کر دے آپ دعا کر دے آندے نے والذی نفس محمد بیدہی صلی اللہ آقا فرماندے نے مینوں قسم ہے اس ذات دی جدے ہاتھ چ محمد دی جان ہے صلی اللہ علیہ وسلم انی اغزو فی سبیل اللہ فاقتل ثم اغزو فاقتل ثم اغزو فاقتل اللہ میں تیرے رستے دے اندر جہاد کراں میں شہید ہوواں پھر جہاد کراں پھر شہید ہوواں پھر جہاد کراں پھر شہید ہوواں دوجی روایت کی ہے ثم احیا ثم اقتل اللہ میں محمد کہنا کہ اللہ میں تیرے رستے چ شہید ہوواں پھر میں زندہ کیتا جاواں پھر میں لڑاں پھر شہید ہوواں پھر زندہ کیتا جاواں پھر شہید ہوواں میرے پیغمبر نے 3 دفعہ الفاظ فرمائے
زندگی تو ختم شروع کیتا ہے تے قتل تے اقتل اللہ میں پھر تیرے رستے دے اندر شہید کر دیتا جاواں اے دا مطلب ہے شہادت اتنا اچا درجہ ہے جنوں آمینہ دے لال خود بھی منگ دے رہے نے تے آؤ صحابہ دی عدالت چلا چلا میرے عمر فاروق کہہ دیو رضی اللہ تعالی عنہ حج تو واپس آ رہے میں تے رات دے اندر کینکریاں دا بستر وچھا کے میرا فاروق لیٹ جاندا ہے اے 22.5 لاکھ مربع میل دا مالک ہے تے اس طرح کر کے آسمان نو تیان ہے آندے کی نے اللہم ارزقنی شہادتن فی سبیلک وجعل موتی فی بلد رسولک عرشاں والے عمر کہہ رہا ہے موت دینی یا شہادت دی دینی اللہ اگلی گل لے وے موت دینی یا تے نبی دے شہر چ دیوی کتے دئی شہر تیرے نبی دا ہوئے تے موت شہادت دی ہوئے تے رب نے کیا میرے عمر فاروق گل سن لو تسی تے صرف موت منگی ہے تے نبی دا شہر منگیا میں عمر تینوں شہر بھی دیاں گا تے شہادت دی موت بھی دیاں گا مصلی بھی نبی دا ہوئے گا تے مسجد بھی میرے نبی دی ہوئے گی جدو یہ دعا کر کے واپس آئے نا کہ حفصہ کہنے لگی ابا جی تھوڑے نیڑے کو بندہ تے ہوندا کو نہیں تھوڑے کو کیسرو کسرا دیا حکومتاں بھی کم دیاں نے تو تسی کیا اللہ موت دینی ہے شہادت بھی دئی تے مدینے چ دئی مدینے چ کون تھوڑے قریب آئے گا تے جدو ابو لولو مجوس نے حضرت عمر مجوسی نے حضرت عمر فاروق نو خنجر مارے فجر دی نماز دے اندر تو خنجراں دے زخم ہی میرے عمر دی موت دا سبب بنے تے حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ نے میرے ابو دی دعا نو کیویں قبول کیتا ہے کہ نبی دا شہر بھی دے چھڑیا نبی دی مسجد تے مصلی بھی دے چھڑے آرزو کنے کی تھی حضرت عمر فاروق نے شہادت دی پہلے آرزو کنے کی تھی ساڈے محبوب نے تے جیڑا بندہ موت تے شہادت دی آرزو نہیں کرتا وہ بندہ منافق ہے منافق او دے دل چ نفاق ہے او دا ایمان مکمل آئیے ایک اور میں تھانو دعا سناواں اے بھی نبی دے دو صحابی میدان احد ہے تے پہاڑ دی اوڑ دے وچ بیٹھے نے لک کے ایک دا نام ہے حضرت سعد بن نبی وقاص کہہ دیو رضی اللہ تعالی اونچی کہہ دیو تے دجے میں حضرت عبداللہ بن جہش رضی اللہ تعالی عنہ تے غزوہ احد میدان سجیا جانا تے دوویں جنے آندے نے حضرت سعد آندے نے اوے عبداللہ آجو دوویں جنے دعا کریے شہادت دی دعا کریے حضرت سعد نو عبداللہ بن جہش آندے نے یار تو پہلو دعا کرتے آمین میں کہنا وا پھر میں دعا کرانگا تے آمین تو آکھی حضرت سعد بن نبی وقاص کی آندے نے یا رب اذا لقین القوم غدن فلکنی رجلا شدیدا باسه شدیدا ہردو فاقاتلہ فیک ویقاتلنی ثم ارزقنی علیہ الظفر حتی اقتلوہ وآخذو صلبہو فرمایا حضرت سعد بن نبی وقاص فرماندے نے آندے نے اللہ جدو سویر میدان سجے اللہ میں دشمن دی منڈ پیڑ دے وچ پھس جاواں میرے سجے کھبے دشمنی دشمن ہون تے مینوں ایک آدمی میرے نال سخت جنگجو میرے سامنے آئے اللہ میں او دے نال لڑا او میرے نال لڑے تے میں انہوں قتل کر دیا یا او مینوں قتل کر دے اللہ اکبر کبیرہ حضرت سعد آندے نے اللہ میں دعا کرنا کہ میں اس کافر نو جہنم رسید کر دیا تے ہوئے بھی چنگا مالدار تے او دا سارا مال میرے حصے دے اندر غنیمت دی شکل جا جائے یہ دعا حضرت سعد بن نبی وقاص نے کیتی ہے یہ سعد بن نبی وقاص کون نے یہ واقعی لڑے
کافراں نو جہنم رسید کر دے جا رہے نے. ایک وقت آیا صحابہ دے پیر اکھڑ گئے. اللہ جدوں خالد بن ولید رضی اللہ تعالی عنہ نو او احد پہاڑ دے اوتے کھڑیاں کیتا سی, فرمایا درہ نہیں چھڑنا. صحابہ نے درہ چھڑ دیتا. جدوں کافر نسل لگ پے پچھوں دی اللہ اکبر کبیرہ پچھوں دی حضرت خالد بن ولید اجے مسلمان نہیں ہوئے, سوری انہاں نے پچھوں دی حملہ کیتا. مسلماناں دے اوتے 70 نبی پاک دے صحابہ شہید ہو جاندے نے. صحابہ میدان چھڈ کے نس جاندے نے. افواہ پھیل جاندی ہے کہ آمینہ دے لال نو شہید کر دتا گیا ہے. اللہ اکبر کبیرہ. جگاں دے پیر عبد حبیب علیہ السلام دی شہادت دی خبر پھیلی تے صحابہ میدان چھڈ کے نس جاندے نے بھی آقا نہیں رہے تے ہن ساڈے لڑن دا فائدہ کی ہے. لیکن میں قربان جاواں حضرت سعد بن نبی وقاص نبی پاک دے کول نے تے اس طرح آقا دے سامنے کھڑے نے تے سعد دا نشانہ بڑا تیر انداز بڑے نے تے جگاں دے پیر فرماندے نے ارم یا سعد, میرے آقا تیر پھڑ پھڑ کے سعد نو پھڑا رہے نے تے آندے نے ارم یا سعد فدا کا بھی و امی. اوے سعد تیر برسا تیر چلا, محمد دے ماں باپ تیرے تو قربان ہون صلی اللہ علیہ وسلم. تے حضرت عبداللہ بن جہشم دعا لگے نے کرن, آندے نے اللہم ارزقنی غدن رجلن شدیدن ہردو شدیدن باسو اقاتلہو فیک ویقاتلنی ثم یاخذنی فیجدو انفی وعزنی فیضا لقیتک غدن قلتا یا عبداللہ فیما جدی انفکا وعزنکا فاقول فیک فی رسولکا فیقول صدقت قال یا سعد بن ابی وقاص یا بنیا. فرمایا کانت دعوت عبداللہ بن جہش خیرا من دعوت. حضرت عبداللہ بن جہش نے اللہ میدان احد دا ہوئے میرے مقابلے چ کوئی جنگ جو آئے میں او دے نہ لڑا وہ میرے نہ لڑے منو پھر او شہید کر دے. اللہ میرا نک بھی کٹ دے, اللہ میرے کان بھی کٹ دے, اللہ میرے ہتھاں دے پورے بھی کٹ دے تے قیامت دا دن ہوئے اللہ میں تیری عدالت دے اندر اپنے نک تے کن لے کے آواں تے تو اللہ منو پوچھے اوے عبداللہ اے نک تے کن کیوں کٹوا کے آیا ہے تے میں اللہ کواں تیرے واسطے تیرے رسول دی عظمت واسطے اللہ میں اپنے جسم دا ہر حصہ کٹوا کے تیری عدالت چاہ گیا ہوں. حضرت سعد بن نبی وقاص فرماندے نے ہویا ایویں ہی ہے. میرے نالوں نمبر عبداللہ بن جہش لے گئے پہاڑ دے اوتے لاشاں پیا ویکھیا کہ یہ کن بھی کٹے نے نک بھی کٹے نے ہاتھاں دے پورے بھی کٹے نے لاش دا مسلا ہویا ہے. میں کہ عبداللہ بن جہش میرے نالوں نمبر لے گیا. شہادت دی تمنا نبی دے صحابہ کر دے رہے, شہادت دی تمنا میرے عمر فاروق کر دے رہے, شہادت دی تمنا میرے عثمان بن عفان کر دے رہے. عثمان دا کی قصور ہے, کوئی جرم نہیں. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ مظلوم مدینہ کیا جاندہ ہے, میرے عثمان نو شہید کر دیتا گیا ہے تے او کیویں مظلومانہ طور تے شہید کیتا گیا ہے. او لوگوں نیزے مارے گئے, تلواراں چلائیاں گئیاں, میرے عثمان دے خون دے قطرے قرآن دے اتے ڈگ دے نے. اے ویکھ لے مدینے دی سرزمین ہے, میرا عثمان بھی شہید ہو جاندہ ہے. آقا نے فرمایا سی عثمان تینو اللہ خلافت دی قمیض پہنائے گا تے اتارن دی کوشش کرن دے پر تو لانی نہیں, شہید ہو جائیں. حضرت عثمان دا محاصرہ کر دیتا گیا ہے. 40 دن تک عثمان دا پانی بند ہے, کھانا بھی بند ہے. میرے عثمان قرآن پڑھ دینے نماز پڑھ دینے حتیٰ کہ او لوگوں عثمان نو شہید کر دیتا گیا ہے تے عثمان دا جنازہ اٹھ دا ہے تے بلوائی مدینے دیاں چھتاں تے مکاناں تے چڑھ کے میرے عثمان دے جنازے تے سنگ باریاں کر دینے, روڑے مار دینے. حضرت عثمان دی بیوی ہے اللہ اکبر حضرت نائلہ
انہاں نے اسرا کر کے دیا پھڑیا ہے تے رات دا ٹائم ہے 17 صحابیاں نے میرے عثمان دا جنازہ پڑھیا ہے تے نال جا رہیاں نے قبر رسول دے کولوں دی لنگدیاں نے آندیاں نے اللہ دے رسول مظلوم مدینہ عثمان جا رہا ہے اللہ دے رسول تھوڑا سفیر عثمان جا رہا ہے تھوڑا دورہ دماد عثمان جا رہا ہے جامع القرآن عثمان جا رہا ہے تھوڑا سخی عثمان جا رہا ہے اللہ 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 نالے روئی جاندیاں نے نالے میرے پیغمبر دی قبر پاک نو مخاطب کر کے الفاظ کہیں دیاں جاندیاں نے او میرے بھائیو اے بھی مدینے دا مظلوم ہے آنا میرا عمر بھی مدینے دا شہید ہے ایک شہید ہوئے اسلام دی پوری تاریخ شہیدانہ لبریز ہے اللہ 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 ہر صحابی چاندہ سی حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے 120 جنگاں لڑیاں نے 80 زخم تیران تلواران دے نیزیان دے میرے خالد بن ولید دے جسم تے میں تمنا کر دے رہے اللہ اپنے رستے چ شہادت دے دے موت آئی ہے بستر تے آئی ہے اے اللہ دیاں مرضیاں نے میرے بھائیو میں دسنا ہے چاہنا وہاں تمام صحابہ شہادت دی آرزو کر دے رہے ہیں آئیے کہ شہید دی عظمت سن لو جگان دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دینے اللہ شہید نو 6 انعام عطا کر دینے کنے انعام بولو 6 انعام عطا کر دینے حضرت مقدام بن مادی کرب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ دے رسول نے فرمایا کہ شہید نو اللہ 6 اعزاز نہ نواز دینے پہلی گل اے وے لاہوریو توجہ کرے آجے یغفر لہو فی اولی دفعت ویرا مقعدہو من الجنہ ایدرو شہید دا گلا کٹیا جاندہ ہے تے اللہ او دے سارے گناہ معاف کر دین دینے تے اللہ او دا ٹکانا انہوں جنت وخا دین دینے دجی عظمت وے فرمایا وَيُجَارُ مِنْ عَذَابِ الْقَبْرِ شہید نو قیامت تک عذاب قبر نہیں ہوئے گا شہید نو قیامت تک عذاب قبر نہیں ہوندا شہید نو اللہ عذاب قبر تو محفوظ کر لیں دینے اگے فرمایا وَيَامَنُ مِنَ الْفَزَعِ الْأَكْبَرِ قیامت دے دن بڑی مصیبت تے بڑی ازمائش دے کولوں اللہ شہید نو محفوظ کر لین گے فرمایا وَيُوزَوْ عَلَىٰ رَاسِهِ تاج الوقار لیاقوتہ منہا خیر من الدنیا وما فیہا قیامت دا دن ہوئے گا شہید آئے گا اللہ او دے سر تے وقار دا تاج پہنا دین گے جدا ایک یقوت پوری دنیا دی دولت کٹھی کر کے ایک پلڑے چ رکھ دے جڑا یقوت شہید دے تاج چ لگا پوری دنیا دی دولت شہید دے تاج دے ایک یقوت دا بھی مقابلہ نہیں کر سکتا اگے آئیے آقا فرماتے ہیں وَيُزَوَّجُ إِسْنَتَيْنِ وَسَبْعِينَ إِنسَانًا زوجت من حور العین جڑا شہید ہے اللہ ایدہ نکاح 72 حورا نہ کر دیں دینے کنیاں حورا 72 ایک حور نو اگر تو ہی ویہ لو نا آقا فرماندے نے حور دنیا چاہ جائے او دا دوپٹہ ہی آ جائے دنیا لڑ لڑ کے مار جائے ایک حور نے 70 قسم دے جوڑے پہننے 70 قسم تے 70 تیواں ہونیاں نے 70 مختلف رنگ ہونگے ہر تیہ دی خوشبو بھی وکھری ڈیزائن بھی وکھرا مل گیا پورا بول دے نہیں ایویں نہیں ملنیاں ایتھے بیٹی دا بہن دا نکاح کرنا منڈے دا حسب و نسب وینا ہے خاندان وینا ہے کردار وینا ہے بول دے نہیں اس طرح ہی ہے نا لے دے بھی کوئی نہ تو ایک دینی ہے 100 کھیتن کرنا ہے جنہیں 70-72 دینی ہے انہیں کافی نہیں دیکھنا بول دے نہیں کیوں جی ڈاکٹر صاحب انہیں بھی تو دیکھنا ہے نا تیرا کردار کیسا ہے گردن لمبی نازک پتلی جیوں کر گردن مورا
حافظ محمد لکھوی اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرماندے نے گردن لمبی نازک پتلی تے جیوں کر گردن مورا آواز بریک لطیف جو کوئل سامن وچ چکورا اچا نک عجائب پتلا وچ بلاک سہاوے کنگن کریاں موتی لڑیاں تے زیور باں لکاوے میں قربان جاواں انگلیاں سب زیور پریاں وانگ رواواں پھلیاں قد عجیب غریب جو پتلا جیوں کر چمبے کلیاں تے مل اونا دا دنیا اندر حق میں اتھے دا کرنا اتھے نہیں کہنا کہ لاہور دا بڑا بڑا تاجر ہے یہ کو روپیہ کو 20 لاکھ لو دے جڑو بول دے نہیں یہ بڑا بڑا ٹھیکیدار ہے کو ہورا لے لو ہورا دے جو پیسے نا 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 یہ بادشاہ وقت دا نا انہاں دا حق محل کی ہے نماز 5 ٹائم ادا کرو پابندی نہ زکات دیا کرو اللہ دے راہ خرچ کریا کرو روزے رکھو قیام کرو قرآن پڑھو اے حق محل انہاں دا مل انہاں دا دنیا اندر اطاعت ذکر الہی رب رسول نو کریے راضی چھوڑ فساد مناہی یہ جیڑیاں حوراں نے 72 حوراں دے نال نکاح ہوئے گا اور شہید نو اللہ اوپر VIP پروٹوکول دین گے قرآن آندا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ جنہوں نے کیا ساڈا رب اللہ کشمیریاں دا کی قصور ہے کیوں دے نے ساڈا رب اللہ انہاں دا کی قصور ہے وہ آندے نے اسی نبی دے منن والے ہاں او ویکھ لے بچے ذبح کرواندے نے تے نعرہ پاکستان دا مار دے نے اپنے شہیداں نو پاکستان دے پرچم چ لپیٹ کے غسل دیندے نے انہاں دا قصور ہے وے جرم ہے وے کہ اللہ پاکستان زندہ باد پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ کہ جدوں 1947 دے اندر جولائی 1947 چ قرارداد منظور ہوئی سی سری نگر دے اندر کہ اگر سری نگر نو علیحدہ کر دیتا گیا تے اسی ملنا تے پاکستان دے نال ملنا ہے اسی پاکستان چ اپنے آپ نو شامل کرنا ہے اسی پاکستان دے طور و اطوار اپنانے نے اسی پاکستان دے قانون تے عمل کرنا ہے ایک انگریز جرنل ہے الو دا پٹھا بلکہ میں تے کہاں گا الو دی پٹھی ہے انگریز جرنل سی ہے بی بی ہے اللہ اللہ انہیں کی کیتا ہے انہیں بڑا عجیب جیا کم کیتا ہے لیڈی موڈ بٹن انگریز وائس انگریزاں دی یہ بہت بڑی جرنیل سی حد بندی دی انہوں چیئرمین بنا دیتا گیا ایک کمینی جوہر لال نہرو نہ مل گئی او دے کو پیسے للے تے انہیں او جڑا معاہدہ سی توڑ دیتا جڑا 1947 دے اندر قرارداد منظور ہوئی سی کہ سری نگر والے چان تے پاکستان دا حصہ بن جان اگر چان تے پاکستان نہ مل جان انہاں نو کوئی طاقت نہیں روک سکتی لیکن کشمیریاں نو انہاں دا حق نہ دیتا گیا کشمیریاں نے 23 اگست 1947 دے اندر جہاد شروع کر دیتا ہے اسلحہ لے کے مقابلہ شروع کر دیتا ہے تے اس مجاہدین دے کمانڈر مولانا فضل اللہ وزیر آبادی سن اہل حدیث دے بہت بڑے عالم تے جرنیل مجاہد سن وزیر آبادیاں دو شخصیات گزریاں نے مجاہداں دا سردار مولانا فضل اللہ وزیر آبادی گزرے نے
تے محدثین دے سردار مولانا حافظ عبد المنان وزیر آبادی گزرے نے. اللہ اکبر. مولانا فضل اللہ وزیر آبادی دی قبر بالا کوٹ دے اندر ہے. محدثین دے وچوں حافظ عبد المنان وزیر آبادی نے مولانا فضل اللہ نے اینا جہاد کیتا کہ جواہر لال نہرو جڑا سی جا کے اقوام متحدہ دے اندر پٹیا اور سانو بچاؤ کشمیریاں دے کولوں. اسی انہاں دے حق خود راضیت جڑا اسی انہاں نو دینے ہاں. اسی کوئی انہاں دے نال لڑائی نہیں کرنا چاہندے. جنگ بندی کراؤ نا جویں کشمیری راضی نے اوویں کر لین. ساڈے لو کوئی انہاں واسطے کوئی کسی قسم دی روک تھام نہیں. اے 1948 دے اندر اقوام متحدہ دے اندر ایک قرارداد منظور ہوئی. اللہ اکبر. جنگ بندی اس شرط تے ہوئی کہ جڑے کشمیری نے انہاں نو حق خود راضیت دتا جائے. وہ جویں چاہن جتھے چاہن جدے نہ چاہن مل جان. انہاں نو کوئی دنیا دی طاقت نہیں روک سکدی. تے 1947 دے جہاد دے اندر 3.5 لاکھ کشمیری شہید ہویا. 1990 5 فروری دے اندر یوم یکجہتی کشمیر پہلے سال ملایا گیا. اللہ اکبر. ہن تک ویکھ لو جدوں ایک قرارداد 1990 دے اندر ادوں وزیر اعظم بے نظیر سی تے وزیر اعلیٰ نواز شریف سی. ادوں بھی لوگو پہلے سال کشمیریاں دے نال 5 فروری نو جلوس نکالے گئے پاکستان دے اندر حکومتی سطح دے اوتے. آئیے ذرا غور کیجئے. اج بھی ہن بھی کشمیریاں نو انہاں دے اندر چ بند کر دیتا گیا ہے. ویندے ہو جوان ساڈیاں بیٹیاں تے بہناں نو اٹھایا جاندا ہے. اے ہندو ظالم جڑے نے انہاں نال زیادتی کردے نے. انہاں دیاں عزتاں لٹدے نے. انہاں دے بچیاں نو انہاں دے گوداں چوں کھو کے انہاں دے سامنے مار دیتا جاندا ہے بلکہ ذبح کر دیتا جاندا ہے. میں تے بات کہاں گا کہ دنیا دے اندر سب تو دلیر بہادر فوج کیڑی ہے؟ پاکستان دی 8واں نمبر ہے. اپنے نہیں بیگانے بھی مان گئے نے. اور پاکستان دی فوج پاکستان دے اندر ہی نہیں آل ورلڈ دنیا دے اندر بہادر ترین فوج ہے. اور میں تے کہنا ہونا پاکستان بھی بچیا ہے اللہ دی ذات تو بعد ساڈی فوج دی وجہ تو بچیا ہے. اگر پاکستان دی فوج نہ ہوندی ساڈا حال ہوئی ہونا ہی جو فلسطین چ مسلماناں دا ہویا, جو برما دے اندر مسلماناں دا ہویا. انہاں ملکاں دی فوج نہیں تے دشمن اسرائیل یہودی انہاں نو کچیاں نو کھان دے نے. پاکستان دی فوج دے کولوں دیکھو نا پاکستان دے سجے کھبے دشمن نہیں. انڈیا تھوڑے نال لگدا ہے, ادھروں اسرائیل ہے, ادھروں امریکہ تھوڑا کوئی سجن ہے وہی سجن ہے. اگلے دن جڑا پائلٹ پھڑیا گیا سی اودے نال دوجا پائلٹ کتھوں دا سی پتہ جی وہ اسرائیل دا. الحمدللہ ثم دعا کریا کرو اللہ پاکستان دی فوج دے نوجواناں دی حفاظت فرما. ساڈی فوج اگر اقدام کرے انڈیا دی 8 لاکھ فوج ہے جڑی کشمیریاں تے ظلم کر رہی ہے اور خون دیاں ندیاں بہا رہی ہے. 2.25 لاکھ کشمیری اے جدوں انہاں نے لوکاں نوں انہاں دے گھراں چ بند کیتا ہے 2.25 لاکھ کشمیری اور شہید ہو چکے ہیں. لیکن وہ ساریاں شہادتاں صعوبتاں مشکلات برداشت کر کے بھی ایک کوئی نعرہ مار دے میں قالوا ربنا اللہ. اور ساڈا وقت دی حکومت اگے مطالبہ ہے, اپنی فوج اگے مطالبہ ہے کہ انہاں دی 8 لاکھ فوج نے جنہیں قبضہ کیتا ہے کشمیر دے اندر, کشمیری عورتاں اور بچیاں دی اپنے غلام بنایا گھراں چ قید کیتا ہے, انہاں نوں مولی اور گاجر دی طرح کٹ رہی ہے. انڈیا دے ناپاک فوجی ہندو اس 8 لاکھ فوج نے جنہیں کشمیر تے قبضہ کیتا ہے. مولانا فضل الہی وزیر آبادی نے جدو جہاد کیتا ادو کشمیر آزاد ہویا جدا نام آزاد جموں کشمیر ہے. یہ علاقہ فتح کیتا ہے مولانا فضل اللہ وزیر آبادی نے فتح کیتا. اس کشمیر نو آزاد کشمیر کیا جاندہ ہے. میرے بھائی جڑا کشمیر رہ گیا او دے اندر 8 لاکھ فوج ہے. میں حکومت دے اگے مطالبہ کرنا تھوڑی مائیت دے اندر اس جمعے دے اندر
اج 5 فروری 2021 دا جمعہ میں دے اندر مطالبہ کرنا چاہنا کہ اس 8 لاکھ فوج نو انڈیا دی فوج نو نکالیا جائے اور انہاں نو حق ارادیت دینا کشمیریاں نو دتا جائے اور اسلام دے قانون نو کشمیر دے اندر نافذ کیتا جائے اور انڈیا دے جنے گنڈے نے انہاں نو اتھوں بھگایا جائے انہاں نو جہنم رسید کیتا جائے. وہ بولو قرارداد منظور ہے؟ بولو تے صحیح. میں اپنے پاکستان دی فوج اگے بھی گزارش کرانگا اسی الحمدللہ اپنی فوج دے کندھے نہ کندھا ملا کے انشاءاللہ میدان جہاد سے لڑن واسطے تیار ہو. ہاتھ چوکے آکھو انشاءاللہ. اسی اپنے پاکستان دی فوج دے نال ہاں کہو انشاءاللہ. اور انشاءاللہ ملک واسطے اسلام واسطے قرآن و حدیث واسطے کشمیریوں دی عزت واسطے کشمیر واسطے انشاءاللہ تعالی اسی اپنے خون دیاں ندیاں بہا دیاں گے اور کشمیر نے انہاں دا حق انشاءاللہ دعا کے رہاں گے. اچھی کہو انشاءاللہ. کیونکہ اسی مر گئے تاوی جنتی جے کہ کافر نو مار چھڑیا تاوی جنتی. وہ بول دے نہیں ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون. اگے کیے جدوں یہ شہید ہون گے اللہ کہن گے نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ. اور میرے راج جانا دین والے ہو میں تھوڑا دنیا چ بھی یار ہاں تے اگے بھی یار ہاں. جو میں کیا تسا دنیا چ کر کے وکھایا میری جنت جو تسی کہو گے میں تھانوں عطا کر دیاں گا. کیوں؟ نزول من غفور الرحیم. تسی میرے مہمان ہو اور میرے راج اپنے وطن دی اپنی اولاد دی اپنی جان دی اپنے مال دیاں قربانیاں دین والے ہو. آؤ میں رب تھوڑا میزبان ہاں تسی میرے مہمان ہو. جی رب میزبان ہوئے گا تو کی کہے گا پتا جی؟ پہلی مہمان نوازی مچھی دا جگر دینا رب. سبحان وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے. ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں پانی شراب شہد دودھ دیاں نہراں ہونیاں موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہون گے. کہو انشاءاللہ. جنت نہیں جے جانا جنتی کھاندے ون تے سونے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے. کستوری نال لگے وچ گارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے. کڈا سونا سما اوپر بہار ہوے گا جدو سونے اللہ دا دیدار ہوے گا ویندے رب نو پہ اوتھے اے سارے ہون گے. وہ انشاءاللہ. آؤ نا شہید دی عظمت میں سناواں بات مکاواں. اللہ اکبر کبیرہ. شہید جڑا قیامت دے دن فرمایا وَيُشَفَّعُ فِي سَبْعِينَ مِنْ أَقَارِبِهِ جڑے قریبی رشتہ دار نے 70 بندے جنہاں تے جہنم واجب ہے شہید قیامت دے دن انہاں دی سفارش کرے گا. اللہ انہاں 70 جہنمیاں نو اپنی جنت عطا کر دین گے. سبحان اللہ سبحان اللہ. آئیے ذرا غور کیجئے نا جڑا شہید ہے دا حساب نہیں جے ہونا. جگاں دے پیر فرماندے نے ایک سیدنا نعیم بن حمار رضی اللہ تعالی فرماندے نے ایک آدمی جگاں دے پیر کو آن کے سوال کردا ہے کہ افضل شہداء کون نے. جگاں دے پیر فرماندے نے افضل شہید تے شہداء نے جڑا دشمن دی صف دے اندر داخل ہو جاندا ہے. اللہ اکبر کبیرہ. تے شہیداں دیاں او لوگوں دشمناں دیاں صفاں نو چیردا جاندا ہے. اللہ اکبر کبیرہ. پیچھے مڑ کے ویندا ہی نہیں کافراں نو جہنم رسید کر دیندا ہے.
اللہ پاک دے پیارے پیغمبر فرماندے نے اے شہید قیامت دے دن آئے گا الذین ان یلقوا فی صف لا یلفتون وجوہہم حتی یقتلوا اولئک یتلبطون فی الغرف العلا من الجنۃ ویضحک الیہم ربک واذا ضحک ربک الی عبد فی الدنیا فلا حساب علیہ. شہید قیامت نو آئے گا اللہ اے دے ول ویکھ کے مسکرا پین گے اللہ انہوں بلند ملندو بالا جہنت دے محلات عطا کر دیں گے تے اللہ کہیں گے میرے رستے چ اپنا گلا کٹوان والے آ میرے رستے چ اپنے بچے ذبح کروان والے آ میرے رستے چ اپنے وطن دی قربانی دین والے آ میرے رستے چ اپنا مال خرچ کرن والے آ جا او میری جنت دے دروازے کھلے نہیں جدے جو دل کر دئی داخل ہو جا میں اج تیرا حساب بھی نہیں لینا. سبحان اللہ. جگان دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جنت دی گارنٹی شہید نو اللہ نے دیتی ہے. فرمایا تضمن اللہ عز وجل لمن خرج فی سبیلہ جڑا اللہ دے راہ چ نکل پیندا ہے اللہ دے راہ چ جا کے شہید ہو جاندا ہے. آقا فرماندے نے اللہ اس بندے نو جنت دی ضمانت دیندے نے جڑا اللہ دے راہ چ جہاد کردا ہے. اللہ اکبر کبیرہ. میرے رسول صلی اللہ علیہ وسلم نے زبان نبوت جو نکلیا ہے اللہ پاک دے پیارے پیغمبر فرماندے نے جڑا زخم لگدا شہید نو قیامت دا دن ہوئے گا یہ زخم لے کے اللہ دی عدالت چاہے گا زخم دے وچوں خون جڑا نکل رہا ہے اور رنگ خون دا ہوئے گا لیکن اصل دے اندر وہ کستوری ہوئے گی. دنیا دی کستوری ایک پلڑے شہید دے خون دا قطرہ ایک پلڑے. سبحان اللہ. نبی علیہ السلام فرماندے نے مینوں اس ذات دی قسم ہے جدے ہاتھ محمد دی جان ہے شہید تے خون دا مقابلہ کائنات دیاں کستوریاں بھی نہیں کر سکدیاں. آؤ میں اگے چلاں. شہید جیڑا ہے قیامت نو آئے گا تے جیڑا انہوں خیمہ ملنا ہے او دا چھت جیڑا رب دا عرش ہوئے گا. کی ہوئے گا؟ رب دا عرش ہوئے گا. رجل مومن جاہد بنفسه ومالہ فی سبیل اللہ عز وجل حتی لقی العدو قاتلہم حتی یقتل ذالک الشہید الممتحن فی خیمت اللہ تحت عرشہ لا یفضلہ النبیون الا بدرجۃ النبوہ. شہید جیڑا ہے سب تو اچے درجے چ ہوئے گا. شہید تو اتے درجے ہون گے نبیاں دے ہون گے. نبیاں تو تھلے جدے خیمے ہونے نے شہیداں دے ہون گے اور انہاں دے خیمیاں دا چھاتی رب دا عرش ہونا ہے. یہ تو وڈی عظمت کیڑی. اگے آئیے نا جگاں دے پیر فرماندے نے اللہ اکبر کبیرہ. مومن آدمی جدو اپنے گناہ تے غلطیاں دی وجہ تو خوف زدہ ہوندا ہے اپنا جان مال جڑا اللہ دے راہ پیش کردا ہے اللہ دے راہ لڑدا ہے اللہ پاک او دے گناہاں نو ایویں دھو دیندے نے جویں بندہ کلی کردا وضو واسطے تے اللہ دے منہ دے گناہاں نو صاف کر دیندے نے. اللہ ہتھاں دے گناہاں نو صاف کر دیندے نے. اللہ نک دے گناہاں نو صاف کر دیندے نے. کناں دا مسا کردا ہے سر تے کان دے گناہ معاف پیر دھوندا ہے پیراں دے گناہ معاف. جڑا شہید اللہ دے راہ جا کے شہید ہوندا ہے اللہ دی زندگی دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیندے نے. تے اگے فرمایا قیامت دا دن ہوئے گا شہید جڑا اپنا جان مال لے کے جدو دشمن نہ لڑدا ہے تے اللہ دی تلوار دی وجہ تو اللہ دے دل دا بغض بھی ختم کر دیندے نے. اللہ اکبر. جڑا منافق ہے لڑدا رہے منافق نفاق لے کے اللہ دے راہ چ لڑدا ہے تے اے دے دل چ نفاق ہے اے دے نفاق دی وجہ تو اللہ انو جہنم چ بھیجن گے. تے رب امامنا دلال فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ شہید نو ویکھ کے مسکرائے گا تے جڑا بندہ جن نے شہید کیتا ہے اونوں بھی ویکھ کے اللہ مسکران گے. اللہ دے رسول دے کافر ہے جنہیں ماریا اونوں کیویں ویکھ کے مسکران گے. شہید تے ہو گیا اونوں ویکھ کے آقا فرماندے نے جن نے انو شہید کیتا ہے وہ کافر سی بعد جو نے کلمہ پڑھیا کلمہ پڑھ کے وہ بھی اللہ دے راہ لڑیا وہ بھی شہید ہو گیا. اللہ انو بھی ویکھ کے مسکران کے قاتل نو تے مقتول نو ویکھ کے تے اگے ہی مسکرانا. سبحان اللہ سبحان اللہ. آئیے اگے چلنا. شہید جڑا نا یہ بد صورت بھی ہوئے نا تے اللہ جڑے نے نا شہادت دے رتبے تو بعد انو حسن و جمال عطا کر دے. سبحان اللہ.
ایک حضرت انس فرماندے نے ایک آدمی آیا کالا شاہ دا رنگ کہندا اللہ رسول میرے کو تے بو ہی بڑی ہوندی ہے تے کالا شاہ میرا رنگ ہے فرمایا اے اللہ دے راہ چ لڑیا ہے بد صورت ہے اے دے کو بدبو اوندی ہے تے آندا میرے کو مال بھی نہیں لیکن اے کافراں نال لڑدا ہے اللہ پاک نے اے دے کالے رنگ نو نورانیت چ بدل دیتا ہے اے دی بدبو نو خوشبو چ بدل دیتا ہے اللہ نے انہوں جنت دے محلات عطا کر دیتے نے سبحان اللہ آئیے اللہ نے اے دا نکاح حوراں دے نال کر دیتا ہے فرمایا ایک حور آئی ہے جگہ دے پیرے نو دیکھ کے مسکراندے نے حدیث دے الفاظ پڑھاں گا ٹائم ہو گیا جمعہ دا اللہ دے پیارے پیغمبر نو دیکھ کے مسکراندے نے تے مسکراندیاں میرے نبی نے دھیان ایویں کر لیا اللہ دے رسول تسی تے مسکرا رہے سو اے شہید نو دیکھ کے تے تسی دھیان کیوں پھیریا فرمایا حور آئی ہے اے دا جبہ چک کے وچ داخل ہو گئی ہے حور نو دیکھ کے میں محمد نے اپنی نگاہاں نو پھیر لیا آئیے ذرا غور کیجئے شہید دی عظمت بڑی ہے حضرت جابر بن عبداللہ اے جدو شہید ہوندے میں انہاں دے بیٹے جابر عبداللہ شہید ہوندا غزوہ احد دے اندر تے عزیز و اقارب رو رہے نے تے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ منع کر دینے تے میری پھپھی فاطمہ رو رہی ہے لیکن اللہ دے رسول فرماندے نے تبکین اولا تبکین فما زالت الملائکۃ تذلہ باجنحتها حتی رفعتموہ فرمایا او جڑے روندے ہو چپ کر جاؤ اللہ دے فرشتیاں نے جابر تیرے باپ دی میت نو اپنے پراں دے سائے نہ ٹک دیتا ہے تے گل سن لے شہید اللہ دی راہ دے اندر اللہ نے جابر تیرے باپ عبداللہ نو سامنے بھالیا اس طرح سامنے کوئی پردہ نہیں وچ تے اللہ دے نے اوے عبداللہ دس اج کی چاہنا ہے اللہ میں چاہنا وا کہ مینوں دنیا چ دوبارہ بھیج تے میں جا کے اپنے رشتہ داراں نو دساں او جڑا بندہ شہید ہو جاندا ہے اونوں اللہ دے ہاں مقام ہی بڑا ملدا ہے فرمایا عبداللہ گل اے تے میرا قانون ہے جڑا ایک واری دنیا تے آ گیا ہے اونے واپس نہیں جانا اللہ اکبر کبیرہ میرا ایک قانون ہے ہمیشہ واسطے فرمایا اللہ پھر دنیا چ پیغام ہی میرا بھیج دے تے آسمان تو جبریل قرآن لے کے آ جاندا ہے ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربهم یرزقون فرحین بما آتاهم اللہ من فضلہ ویستبشرون بالذین لم یلحقوا بهم من خلفهم اللہ خوف علیہم ولا هم یحزنون یستبشرون بنعمت من اللہ وفضل وان اللہ لا یضیع اجر المؤمنین اے قرآن دیاں آیتاں ادو نازل ہوئیاں جدو حضرت جابر بن عبداللہ جابر دے باپ عبداللہ جڑے غزوہ احد شہید ہوئے نے انہاں نے جدو گمان کیتا کہ اللہ دنیا پیغام پہنچا دے رب نے پھر دنیا والیاں نو اے آیتاں نازل کر کے حضرت جابر عبداللہ دا پیغام پہنچایا ہے آئیے ذرا غور کیجئے نا جڑے اللہ دے راہ شہید ہو جاندے نے اللہ اکبر کبیرہ انہاں نو مردہ نہ آکھو اللہ دے ہاں رزق دتے جاندے نے تے او دے پچھلیاں نو اللہ نے خوشخبریاں دے دیتیاں نے اللہ نے عبداللہ نو نعمتاں نال نواز دیتا ہے اپنی جنت عطا کر دیتی ہے حضرت سعد بن ابی معاذ رضی اللہ تعالیٰ عنہ آخری شہید ہے میں آخری شہید کا تذکرہ کرنا چاہنا ہوں اللہ اکبر شہید دے جنازے دے اندر حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ زخمی ہو گئے ادا خیمہ مسجد نبوی چ لگ جاندا ہے تے انہاں نو تھوڑے دنوں تو بعد زخماں دی تاب نہیں لیا سکے تے اس جام شہادت نوش کر جاندے نے انہاں دا جنازہ اٹھدا ہے تے جنازے دا وزن کوئی نہیں مدینے دے منافق آندے نے اے دے گناہ بڑے سن اے وی گناہ سی آسمان تو جبریل آ جاندا ہے محبوبہ انہاں نو کہہ دے ساتھ او بندہ
جدے جنازے 70,000 نوری ملائکہ نے شرکت کی دی ہے تے جگہ دے پیر دے جنازے اڈیاں چک چک کے چل دینے پے صحابہ دے نے محبوب جی اڈیاں چک کے کیوں چل دے ہو؟ فرمایا رب دے فرشتے جنازے چ جا رہے ہیں میں محمد چاہنا کتے فرشتیاں دے پراں تے میرا پیر ہی نہ آ جائے 70,000 فرشتیاں نے کندھا بھی دتا جنازے نو یہ شہید دی عظمت حضرت حنظلہ شہید ہوندے نے تے بیوی آندی ہے اللہ کے رسول میرے خامد نے غسل جنابت کرنا سی رات میرے نہ گزاری ہے صبح میدان چ آ گیا فرمایا بی بی پریشان نہ ہو میں آسمان تے فرشتے ویکھے نے جڑے تیرے خامد نو غسل دے رہے نے نبی دا ایک صحابی ہے اے لنگڑا ہے عمر بن جموع دا نام ہے آندا میں بھی غزوہ احد جانا ہے بچیاں دے ابا جی رہن دے فرمایا نہیں تساں مینوں بدر دے میدان چ بھی نہیں کھڑیا میں ہن جانا چاہنا وا لڑ کے ٹر جاندا تے ایویں دروازے چوں باہر نکلدا ہے اللہم لا تردنی اللہ مینوں واپس گھر نہ لے کے آئی میدان اے احد شہید ہوندا ہے اے دی میت نوں اونٹنی تے رکھیا اونٹنی نوں مدینے ول ٹور دے نے تے او ٹردی نہیں تے جے پیچھے نوں ٹور دے نے ٹر پیندی ہے نبی علیہ السلام گھر آئے اے دی بیوی نوں پوچھدے نے عمر بن جموع رضی اللہ تعالی عنہ دی بیوی نوں کہ نے کو جان لگیا دعا کیتی سی ہاں اللہ دے رسول او دروازے وچ کھلو کے کیا سی اللہ مینوں واپس نہ لے کے آئی مینوں میدان احد دے اندر جام شہادت دے دئی میں گھر نہیں آنا چاہندا تے جگاں دے پیر فرماندے نے اینوں میدان احد چ دفن کر دیو اے دی اٹھنی مدینے دی طرف نہیں آئے گی کیونکہ دعا کر کے گیا تے آقا فرماندے نے عمر بن جموع دے بیٹیاں نوں او میرے صحابی دیو بیٹیو میں محمد نے ویکھیا کہ تھوڑا جڑا باپ ہے لنگڑے پننا جنت دی زمین نو روندا جا رہا ہے اللہ اینے شہداء ایک شہید مدینے دا جدا نام خبیب جدا میں واقعہ پیش کیتا سی پچھلے جمعے دے اندر او ایک شہید عبداللہ بن زبیر ہے ابو بکر دا نواسہ اسماء دا بیٹا ہے تے مدینے دے چوک دے اندر سولی تے ٹنگیا تے وقت دا بادشاہ دا دی ماں نو بلا کے لے آؤ اپنے پتر دے لاشے نو ویکھے گی گھبرا جائے گی تے جدوں ماں اوندی ہے ابو بکر دی بیٹی اسماء اوندی ہے اپنے پتر نو ویندی ہے سولی تے ٹنگیا تے آندی کی ہے میرے پترا جدوں تو زندہ سے اودوں وی خطیب سے اج مر گیا تے پھر بھی خطیب ہے جدوں زندہ سے اودوں وی اونچا سے تے اج مرن تو بعد بھی اونچا ہے ایک شہید برائی سان لئی ظہیر رحمت اللہ علیہ بمب دا دھماکہ لاہور چندا ہے او لوگوں ریاض ہسپتال چ پہنچ دینے وفات ہوندی ہے مسجد نبوی دے اندر جنازہ ہوندا ہے تے قبر عثمان دے قدماں چ بن جاندی ہے 1935 ہجری دے اندر حضرت عثمان بن عفان دی قبر بندی ہے 35 ہجری تو لگ کے علامہ صاحب کے دور تک 1987 تک میں دسنا چاہنا کسے بندے دی اس جگہ تے قبر نہیں بنی جتھے علامہ صاحب نے اپنا پیر مار کے دعا کی تھی اللہ جے تو انسان لئی نو ایتھے جگہ دے چھڑے تیرے اگے کی مشکل ہے مولانا عبد المجید ندیم دیوبندیاں دے بہت بڑے عالم نے آندے نے میں نال کھڑا ہاں میں وی نال ہاں جدوں علامہ احسان علی ظہیر نے دعا کی تھی اللہ اکبر تے میں کہنا احسان علی بس کر دی اللہ نے تیری دعا نو قبول کر لیا اے ویکھ لے رب میں دعاواں قبول کردا بمب دا دھماکہ لاہور چ وفات ریاض ہسپتال تے جنازہ مسجد نبوی چ قبر عثمان دے قدماں چ وہی پہ پہنچی خاک جہاں کا خبیر تھا آج جاندے نے وہابی ایویں تے میں کیا وہابی وے مر کے بھی جاندے نہیں تواڈے زندہ دے فوٹو لگے نے کہ نہیں ایئرپورٹ تے زندہ دیاں تصویراں لگیاں نے گیٹ آؤٹ کوئی بندہ تے مشرف تے بریتی دا داخلہ بند ہے حضرت علامہ شہید رحمت اللہ علیہ جنہ دی وکالت کرتے رہے انہاں صحابہ دے وچ جا کے ستے میرا یزدانی شہید ویکھ لے کاموں کی دے اندر قبرستان چ پیا اللہ جتھے میرے جماعت دے شہداء پئے نے اللہ انہاں دیاں قبراں نو اپنے نور نال منور فرما خنجر بھی بجے بچہ بھی ذبح ہویا لیکن مسلک دی للکار تے یلغار پان تو میرا یزدانی باز نہیں آیا آئیے میں آگے چلنا سید احمد شہید رحمت اللہ علیہ جنہ دی قبر بالا کوٹ دے اندر ہے انہاں دے کول ایک جوان آندا سید صاحب میں تھوڑا ساتھ دین واسطے آیا
تے سید صاحب نے او دے دعا رخساراں نو ایتھوں ایویں تھک گیا آندے نے پتر اے تیرے گلاب دیاں پتیاں ورگے جڑے رخسار نے مرجا جان گے تو میرا ساتھ کیویں دیں گا جنہیں میں لڑنا تے رات نو مصلے تے کھلو کے اللہ اللہ کرنا تے تو کیویں ساتھ دیں گا فرمایا سید صاحب جڑیاں گلاں تسی دسیاں نے اے تے ساریاں گلاں میری ماں نے گھروں ہی مینوں سمجھا کے بھیجیاں نے سید احمد شہید حضرت علامہ شہید مولانا حبیب الرحمان یزدانی رحمت اللہ علیہ شہید محمد خان نجیب شہید آج میں اپنی جماعت کے کنے کو شہداء گنا قلعہ لکشمن سنگھ دی ساری زمین شہداء دے نال رنگین ہے تے بالا کوٹ دی سرزمین اہل حدیث کے شہداء نال رنگین ہے جا بالا کوٹ دے قبرستان سے پتہ کر لو جا کے اس واسطے میرے بھائیوں اج ویکھ لے اے شہید دی عظمت ہے کشمیر دے اندر بھی ساڈے مسلمان بھائی شہید ہو رہے ہیں ساڈیاں پینا شہید ہو رہی ہیں ساڈے بچے بچیاں شہید کیتے جا رہے ہیں تے میں دعا کرنا اللہ کشمیر فلسطین برما دے مسلماناں دی مدد فرما اونچی کہہ دے اوے خدا نو ملاونا محمد نے دسیا خدا نو ملاونا محمد نے دسیا تے دیدار پاؤنا محمد نے دسیا چھڑے جد لڑائی مشرک دی طرفوں شرک نو مٹاونا محمد نے دسیا اور بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی کھلانا پیانا محمد نے دسیا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ